الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله محبت سے سبھی توجہ سے پڑھا کیجئے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله درد آلام کے مارے ہوئے کیا دیتے ہیں درد آلام کے مارے ہوئے کیا دیتے ہم تو بس ان کی نگاہوں کو دعا دیتے ہیں جو بھی مجرم میری سرکار کے دامن میں چھپے جو بھی مجرم میری سرکار کے دامن میں چھپے عرش والے اسے جنت کی سزا دیتے ہیں عرش والے اسے جنت کی سزا دیتے ہیں عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنون عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنون عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے ہیں عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ
والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہیں جو اللہ سے ملا، محبت سے پڑھیے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ بندہ بننا ہے خدا کا تو گدا بن ان کا، بندہ بننا ہے خدا کا تو گدا بن ان کا، جو فقیروں کو شہنشاہ بنا دیتے ہیں، جو فقیروں کو شہنشاہ بنا دیتے ہیں۔ یاد آتی ہے ظہور، یاد آتی ہے مدینے کی ظہوری جو ہمیں، یاد آتی ہے مدینے کی ظہوری جو ہمیں، غم کے مارے ہوئے کچھ عشق بہا دیتے ہیں، غم کے مارے ہوئے کچھ عشق بہا دیتے ہیں، درد و آلام کے مارے ہوئے کیا دیتے ہیں، ہم تو بس ان کی نگاہوں کو دعا دیتے ہیں۔ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم۔ اللہ تبارک و تعالی جل جلالہ و عم نوالہ دی توفیق کے خاص دنال خلاق کائنات قادر مطلق دی حمد و ثناء کرن تو بعد حضور پر نور شافع یوم النشور آقا نامدار مدنی تاجدار سید الاولاق احمد مختار سب کہیے صلی اللہ تعالی علیہ وسلم۔ آپ دی بارگاہ مقدسہ دے اندر عاجزانہ مسکینانہ غلامانہ ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد نہایتی محترم و محتشم بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم۔ آج رجب المرجب شریف دا آخری جمعہ المبارک ہے، اور آج دا موضوع جو ہے وہ ہے فرضیت زکوٰۃ، کہ اللہ تبارک و تعالیٰ نے اہل مال دے اتے زکوٰۃ فرض فرمائی، اور زکوٰۃ دا ادا کرنا کیویں سانو فائدہ دیتا ہے، اور زکوٰۃ دے ادا نہ کرنے نال کیویں انسان نو نقصان ملتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی کلام اور سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم دے فرمودہ تے عالیہ دے وچوں اج زکوٰۃ دے بارے کچھ گفتگو کرن دا ارادہ ہے۔ دعا فرماؤ حق تبارک و تعالی حق بیانی دی توفیق عطا فرمائے، اور وحدہ لا شریک سانو سب نو استعمال دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات اپنے پیارے محبوب کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا، محبوب تسی ارشاد فرما دیو اپنی قوم نو سنا دیو۔ پہلا جملہ سارے ہی مسلمانوں واسطے ہے، اس آیت دا پہلا جملہ جڑا سارے ہی خواہ مرد ہون یا عورتاں، عاقل و بالغ ساریاں واسطے فرمایا، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ فرمایا اور نماز قائم کرو، زکوٰۃ ادا کرو، اور رسول دی اطاعت کرو تاکہ تواڈے تے رحم کیتا جائے۔ کتنے پیارے انداز دے وچ مالک کائنات نے ساری فلاح واسطے، سانو بخشن واسطے کتنا بہترین انداز دے نال اپنا حکم سنایا۔
فرمایا نماز قائم کرو. نماز پڑھن دا حکم نہیں مالک نے دیتا، قائم کرن دا دیتا ہے. پڑھنا تے سارے پڑھ لیندے نے، پڑھن دا انکاری کوئی نہیں، گل تے صرف قائم ہون دی ہے. نماز قائم کدوں ہوندی ہے؟ جدو بندہ ہر قسم دی برائی تے بے حیائی تو بچ جاوے. سمجھے میری نماز قائم ہو گئی تے بندہ نماز بھی پڑھدا رہے، جھوٹ بھی بولدا رہے، اور حق تلفیاں بھی دوستاں دے نال کردا رہے، زیادتیاں بھی کردا رہے، تے پھر سمجھ لوے کہ دی نماز قائم نہیں ہوئی. کیوں کہ قرآن پاک چ ارشاد ہے ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، بے شک نماز بے حیائی تے برائی تو روک دیے. بندہ نماز پڑھے بے حیائی تے برائی تو نہ رکے، سمجھ لوے میری نماز قائم نہیں ہوئی. اس واسطے ہر چھوٹی تو چھوٹی برائی، ہر چھوٹے چھوٹے جناب گناہ تو بچ جائے پھر نماز قائم ہے. ادروائز نماز جڑی قائم تے کی ہونا قبول ہی نہیں ہوئی. اللہ اکبر. تو آگے فرمایا وآتوا الزکاۃ، اور زکوٰۃ ادا کرو. پہلا حکم ساری امت واسطے ہے، عاقل و بالغ مرد و عورت واسطے. پہلا حکم سب واسطے ہے وَأَقِیمُوا الصَّلَاۃَ، سارے نماز قائم کرو. وَآتُوا الزَّکَاۃَ، دوسرا حکم جڑا ہے یہ ساری امت لئی نہیں، ساری امت لئی بولیے یہ نہیں، یہ صرف امت وچوں انہاں لوکاں واسطے وے جنہاں نو اللہ تعالی نے مال دنیا عطا فرمایا، دولت عطا فرمائی، جائیداداں عطا فرمائیاں. انہاں لوگاں نو رب کائنات نے فرمایا کہ میں کرم کیتا ہے، تانوں مال عطا کیتا ہے، تو وآتوا الزکاۃ، اپنے مال دی زکات ادا کرو. آگے فرمایا وَأَطِیعُوا الرَّسُولَ، میرے رسول دی اطاعت کرو. لَعَلَّکُمْ تُرْحَمُونَ، تاکہ تواڈے تے رحم کیتا جائے. پھر مالک کائنات نے دوسرے مقام تے زکات تے نماز دے بارے کیا خوب، نماز اور زکات نو نال نال ہی اللہ تبارک و تعالی نے قرآن پاک چ رکھیا ہے. فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِکُم مِّن خَیْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ، اللَّهُ بِمَا تَعْمَلُونَ بَصِیرٌ. فرمایا نماز قائم کرو، زکات ادا کرو، اور جیڑی پلائی تسی اگے بھیجو گے اس نو تسی اللہ دے کول اگاں جا کے پا لو گے. کہ جیڑے بھی اچھا کام، اچھا فعل اس دنیا تسی کرو گے، یعنی اگے بھیجو گے عالم برزخ و حشر واسطے. جدو تسی اوتھے جاؤ گے اپنی وہ پلائی رب کولوں تسی پا لو گے، تہاڈی پلائی تے نیکی نو ضائع نہیں کیتا جائے گا، اوتھے پا لو گے. بے شک اللہ تعالی جو تسی کردے ہو انہوں ویند ہے. تہاڈا کوئی بھی قول و فعل وحدہ لا شریک دی نظر تو دور نہیں. مالک تہاڈی ہر چیز تو واقف ہے، ہر گل تو واقف ہے. تو دوسرے مقام تے اللہ تبارک و تعالی نے پھر محبوب علیہ الصلوۃ والسلام نو قرآن پاک چ کس انداز نال محبوب نو فرمایا، محبوبہ اے شاید نہ سمجھ لوگ زکات نو سمجھن ہی نہ، تو انہاں نو دس دیو سی تواڈے کولوں زکات کس واسطے لینی ہے، زکات تواڈے مال دی کس واسطے ادا کرنی. تو پہلے میں آیت پڑھی ان الصلاۃ تنہی، فرمایا کہ نماز دے نال تواڈے جسم نو پاکی ملدی ہے، تواڈے جسم نو پاکیزگی ملدی ہے، تواڈی روح نو تسکین ملدی ہے، تواڈے چہرے تے نور آ جاندا ہے، تواڈے اندر بڑا پیار آ جاندا ہے. نماز دے نال تواڈے ایمان نو ترقی ملدی ہے، تواڈا گھر دا ماحول سونا ہو جاندا ہے. نماز دے نال تواڈے اندر میرا خوف آ جاندا ہے، جسمانی طہارت ملدی ہے. کیوں کہ ڈیلی جدو تسی 5 ٹائم نماز لئی وضو کر کے آؤ گے، 5 ٹائم پاک ہو گے، گناہ معاف ہوندے جان گے، غلطیاں معاف ہوندیاں جان گیاں، جسم پاکیزہ ہوندا جائے گا. فرمایا سونیا اے نماز دے نال اپنے جسم نو پاکی دیندے نے، تے اسی ارادہ رکھنے ہیں انہاں دا مال بھی پاک ہو جائے.
ہائے ہائے انہاں دا مال بھی پاک ہو جائے. جویں نماز نال انہاں دے جسم دے گناہ ختم ہوندے نے ایویں ساڈا ارادہ ہے کہ انہاں دے مال وچوں بھی ناپاکی نجاست ختم ہو جائے تاکہ قیامت والے دن دوسریاں قوماں تیری امت تے تانا نہ کرن ویکھو اے پلیت مال لے کے آ گئے نے ناپاک مال لے کے آئے نے. فرمایا نہ میری بارگاہ چاہو تہاڈا جسم بھی پاک ہوے تہاڈا مال بھی پاک ہوے. تو ایتھے اللہ تعالی نے کس انداز حکم فرمایا خود صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم. تو فرمایا سونے انہاں دے مال دے وچوں خیرات لے لو تاکہ انہاں نوں او مال جڑا پاک تے صاف ہو جائے. تسی انہاں دے مال نوں پاک کر دیو. وتزکیہم ان صلاتک وصلی علیہم انہاں واسطے دعا بھی کرو. توجہ رکھیا جے خدا کی بھی اپنے محبوب نو اگر تھوڑی جی محبت عشق و مستی دے عالم چ انہاں جملیاں نو لیا جاوے نا تے خدا دی قسم پھر بھی بندے دی روح نو تسکین مل جاندی ہے. فرمایا سونیا انہاں دے مال وچوں زکات لے لو خیرات کڈاؤ تاکہ انہاں دا مال جڑا ہے پاک ہو جائے. انہاں دے مال نو تسی خیرات کڈا کے زکات کڈا کے پاک کر دیو. وصلی علیہم تے انہاں واسطے دعا بھی کرو. ہائے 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 اج اسی دعاواں واسطے کدھر کدھر جانے ہیں کنوں کنوں آنے ہیں تے خدا اپنے محبوب آپ فرماندا ہے سونے انہاں لئی دعا بھی کرو. ان صلاتک اور انہاں واسطے دعا کرو تاکہ انہاں واسطے وہ باعث سکون بن جائے. باعث سکون بن جائے. پتہ چلیا اللہ سانو سکون دینا چاہتا ہے. رب سانو پر سکون ویکھنا چاہتا ہے. دنیا چ بھی پر سکون ویکھنا چاہتا ہے. قبر و حشر وچ بھی اللہ سانو پر سکون ویکھنا چاہتا ہے. فرمایا حبیبہ تسی انہاں دے مال چوں زکات کڈاؤ خیرات کڈاؤ انہاں دے مال نو پاک کر دیو تے انہاں واسطے دعا کرو تے جڑا انہاں واسطے باعث سکون بن جائے. بولو بولو کی بنے باعث سکون ہو جاوے. تو اللہ سنن والا بھی ہے تے جانن والا بھی ہے. اللہ فرماندا میں جاندا بھی ہاں تے سندا بھی ہاں. تے ساڈا سکون رب نے کتھے رکھیا محبوب دیاں دعاواں وچ. سونے انہاں لئی دعا فرماؤ تاکہ انہاں نوں سکون مل جائے. تو دوستو زکات دا فائدہ کی ہے؟ کچھ لوگاں دے ذہناں 'چ گل آ جاندی ہے کہ یار 40 روپیاں چوں 1 روپیہ دیاں گے تے 39 رہ جان گے نا. انہاں ول نوں سوچدے نے. کچھ لوگ مال دی زکات نہیں دیندے خیرات نہیں دیندے لیکن زکات دا معنی ہے ودنا. زکات دا معنی ہے بڑھوتری. زکات دا معنی ہے ودن والی شے زیادہ ہون والی. ہن دوستو اللہ فرماوندا ہے اے ودی ہے تے بندہ رب تے اعتبار ہے کہ کوئی نہ بولو تے صحیح نا. اج سست ہو کتے مال دی زکات تو فکر تے نہیں لگ گیا ہے. نہیں یارا تو بھی قبر چ جانا ہے میں بھی قبر چ جانا ہے تے اے جڑا مال اکٹھا کیتا ہے انہیں بھی جانا ہے انہیں بھی جانا ہے. لیکن پہلوں اسی چلے جانا ہے یہ بٹوارا ہو جانا ہے تے جڑے مال دی زکات نہیں نہ دیتی ہونی وہ ساڈے واسطے سزا بن جانا. کہ میں اگے جا کے سرکار دیاں حدیثاں عرض کرنا یہ کی گل ہو گئی. تو دعا ہے کہ اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم سانو قرآن سمجھن دی تے اس تے عمل دی توفیق عطا فرمائے. مومن دی معراج ہی آقا کریم دی غلامی چ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نقشہ قدم تے چلن وچ. تو زکات کیویں ودی یہ واسطے میں 2-4 مثالاں دے دینا کیویں ودی ہے زکات. عالم دا علم ادوں ود ہے جدوں اس علم نو تقسیم کردا ہے. جیڑا عالم علم پڑھ کے بہ رہے تے اپنے علم تو لوکاں نو فائدہ نہ دے او دا علم گھٹ جاندا ہے. علم بندے دا ادوں ود ہے جدوں اینو خرچ کیتا جائے. جدوں اینو بولو خرچ کیتا جائے. خرچ کیتا علم ودیا. ایویں ہی 2 بندیاں کول 2 گندم دیاں بوریاں نے. ایک نے آکھیا میں سنبھال کے رکھنا
دوسرے نے زمین دی تیاری کر کے پوری بوری زمین دے حوالے کر دیتی، بظاہر بوری ویلی ہو گئی، بظاہر بوری ویلی ہو گئی، خالی ہو گئی، دوسرے دی بوری بھری نظر آ رہی ہے، لیکن وہ بھری ہوئی بوری چند دن تک چلے گی، پھر وہ ختم ہو جائے گی، تے جن نے زمین دے وچ کاشت کیتی ہے وہ ایک بوری تو 700 بوریاں کڈ لیندا ہے۔ یہ قرآن دا اصول جے، ایک بوری تو 700 بوریاں انہوں مل جاندیاں نے۔ ہن ودیا کدا؟ جن نے خرچ کیتا کہ جن نے سنبھال کے رکھیا؟ بولو تے صحیح نا۔ زکات دا یہی انداز ہے کہ جدو تسی خرچ کردے ہو وہ ودتا ہے، گھٹدا نہیں۔ اسی طریقے بندہ جناب والا اپنے مولا نو راضی کرنے واسطے جدو وہ راہ چ خرچ کرتا ہے، ایک چھوٹا جہا ذہن پھر دینا کہ زمین خالق نہیں مخلوق ہے۔ بولو تو صحیح نا، زمین خالق نہیں مخلوق ہے۔ مخلوق مخلوق دے حوالے گندم کر دیے تے مخلوق مخلوق نو او دے کہن تے ایک دانے دے بدلے 700 دانا دیندی ہے۔ یہ جڑے زمیندارا کردے نا انہاں نو پتہ ہے، اساں تے تجربے کیتے ہوئے نا، گندم دا ایک بوٹا جڑا ہے او دے وچوں 7 نالیاں نکل ہوندیاں نے، اور 7 نالیاں تے 7 ہی خوشے لگدے نے، تے کئی ایسیاں صحت مند دانے نکلدے نے کہ ایک ایک خوشے وچوں 100 دانا نکلدا ہے۔ بلکہ اللہ تعالیٰ اس طرح ہن مخلوق نے مخلوق دے حوالے اپنی امانت کیتی گندم دی صورت وچ، تے اللہ تعالیٰ دا حکم اس مخلوق زمین نو ہویا کہ میرے بندے دی محنت نو ضائع نہ کری، اینو اجر دیویں۔ یارا بندے نے زمین دے حوالے شے کیتی، ایک دانے دے بدلے 700 دانے تک عطا کیتا گیا، تو پھر مخلوق مخلوق نو اینا بدلہ دیندی ہے تے جدو مخلوق خالق دے ناں تے خرچ کرے گی، جدو مخلوق خالق دے ناں تے خرچ کرے گی تے پھر مخلوق تے خالق جو کوئی فرق ہونا چاہیے کہ نہیں؟ پھر خالق جیڑا ہے اپنے بندے نو پریشان نہیں ہون دیندا، وہ کہندا 10 تے دنیا چ دیاں گا، 1 روپے دے بدلے 10 روپے دنیا چ تینوں دیاں گا، تے 70 تیرے لیے آخرت چ سنبھال کے رکھاں گا، جتھے کسے دیاں نیکیاں نہیں کم ہون گیاں اوتھے تیریاں 70 نیکیاں میرے کول پئیاں ہون گیاں۔ کیوں؟ مسلمان دی صحیح زندگی وہ آخرت وچے، اے تے ایک عارضی زندگی ہے، فرضی زندگی ہے، کچھ دنوں واسطے زندگی ہے، ایتھے چند دناں لئی مہمان بن کے آئے ہیں، آخر ایک دن اساں ٹر جانا ہے، تے جدو ٹر جانا ہے جتھے جانا ہے اس مکان واسطے زیادہ تیاری کری دی ہوندی ہے، تے اے نہیں کہ جتھے راہ ٹکانا کر لئیے اوتھے دا سب کچھ کری جائیے۔ اے تے اساں مسافر کتے سٹے کیتا ہے، عالم ارواح چ ٹرے، باپ دی پشت چ کچھ عرصہ رہے، باپ دی پشت چ نطفے دی صورت ماں دے بطن وچ آ گئے، ماں دے پیٹ وچ کچھ عرصہ رہے، 9 مہینے دا عرصہ، وہ بھی ایک عارضی زندگی ہے۔ اتھوں جنم لیا اس عالم اجسام چ آ گئے ہیں، یہ بھی ایک عارضی زندگی ہے۔ اتھوں ٹر کے عالم برزخ چ جانا ہے، وہ بھی ایک عارضی زندگی ہے۔ عالم برزخ چوں عالم حشر چ کھڑے ہونا ہے، وہ بھی ایک عارضی زندگی ہے۔ اس تو بعد حقیقی زندگیاں 2 نے، یا جنت وچ یا جہنم وچ۔ اس جنت وچ جتھے ہمیش رہنا ہے تے سدا ہی جوان رہنا ہے، بڑھاپا اوتھے نہیں ہونا، بیماری اوتھے نہیں ہونی، دکھ اوتھے نہیں ہونی، وائی بیجی تجارت دا کاروبار اوتھے نہیں ہونا، بس اوتھے کھانا ہی کھانا ہے، اور کی کرنا ہے تے سونا ہی سونا ہے، اور کام جنت کوئی نہیں جے بیلیو، جتھے صرف محنت بھی نہیں کرنی، کھان لئی بھی وافر مقدار، سون واسطے عالی شان محل، تے ذرا ادھر دا بھی دھیان کر لو، تے عارضی ہے۔ ایتھے کھان واسطے محنت کرنی پیندی ہے، پین واسطے محنت کرنی پیندی ہے، سارے سلسلے والی محنت کرنی پیندی، اوتھے تے گاؤ تکیہ لا کے مومن بیٹھا ہوئے گا، ارادہ کرے گا میں فلانی شے جویں میں جنت دے موضوع دے وچ گلاں عرض کر گیا پچھے جمعے دے بیان دے وچ، وہ میں ساریاں چیزاں دس گیا اختصار نال، تو پر کیا گل ہے پر جے مخلوق مخلوق دا اتنا بھلا کردی او دے کہن تے جے اسی او دے کہن تے او دے راہ چ اے اشرف المخلوقات تے خرچ کر دئیے تے پھر بدل کی ملے گا؟ اس واسطے زکات جڑی ہے یہ ودی ہے، یہ مال ودتا ہے گھٹدا نہیں۔ اللہ اکبر۔ تو پھر دوستو برکتاں ملدیاں نے، تے جڑے لوگ اس نو خوش اسلوبی نال تے محبت نال تے او دے عشق نال او دے راہ چ خرچ کردے نے، تے پھر مالک جڑا ہے او دی نیت دے مطابق انہوں پھل دیندا ہے۔ انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار
نیتاں تے جے تے نیت یہ ہوئے کہ لوگ مینوں سخی کہن گے ہیں تے پھر وہ دنیا چ بڑا نا زندہ کر دیتا جائے گا، فلانا بندہ بڑا سخی ہے بھی، بڑے انہیں جناب لنگر خانے کھولے نے، جہاں بھی جانا در تے خالی نہیں ہوندا، دنیا چ رجا دیتا جائے گا۔ نیت دی فقط دنیا دے واسطے ہوئے کہ مینوں لوگ سخی کہن یا میرے واسطے عزت ہوئے، انہوں عزتاں دنیا دے دے حشر وچ انہوں کچھ نہیں لبن۔ تے جدی نیت یہ ہوئے کہ میرا رب راضی ہوئے، میرا بولو تو صحیح رب راضی ہوئے، میرے خدا دا حکم ہے، او دے واسطے دنیا چ بھی عزت ہے تے آخرت وچ بھی عزت ہے، دونوں عزتاں نے۔ اس واسطے نفسانی خواہش نو چھوڑ اپنے مولا دی خواہش دا احترام فرما کر، اور رب ذوالجلال دی حکم نو من کے محبت الہی دے وچ جڑا بھی فعل کرنا ہے او کر، تاکہ تینوں دنیا چ بھی اجر ملے، آخرت چ بھی اجر ملے۔ اللہ اکبر۔ تو دوستو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ساری رات ایک بندہ عبادت کرتا رہے، تو جو ہے ساری رات ایک بندہ عبادت کرتا رہے، سارا دن ذکر دے اندر مشغول رہے، اینوں اینا درجہ نہیں ملتا جنہ درجہ بے عمل سخی نو مل جاتا ہے۔ فرمایا بے عمل سخی نالوں ساری رات دا عبادت گزار بخیل بدتا رہے۔ ایک نے نماز تے زور تے دیتا لیکن اپنے مال تے سپ بن کے بہ گیا، فرمایا وہ مال راہ خدا چ خرچ نہیں کیتا، فرمایا اے دے نالوں او بے عمل سخی جڑا ہے او بہتر ہے۔ کیوں کہ انہیں مال خرچ کیتا ہے تے رب دی مخلوق دی بہتری ہوئی ہے۔ عمل رب نو زیادہ پسند ہوندا ہے جدے وچ او دی مخلوق دی بھلائی نظر آندی ہوئے۔ نماز دا فقط فائدہ تیری ذات نو ہے، اور روزے دا فائدہ تیری ذات نو ہے، حج دا فائدہ تیری ذات نو ہے۔ تو سرکار نے فرمایا ساری رات دا عبادت گزار عابد و زاہد اگر بخیل ہے کنجوس ہے، فرمایا اے دے نالوں او بد عمل مسلمان سخی بہتر تے افضل ہے۔ اتنا اجر و ثواب ہے اللہ دے راستے وچ خرچ کرن دا، مال دی زکات دین دا، اور اپنے مال وچوں راہ مولا خرچ کرن دا۔ اللہ اللہ۔ تو پھر سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اپنے دروازے تے آئے ہوئے سائل نو خالی نہ کلیا کرو۔ ایک دن آپ دے دروازہ ایک دستے سائل آیا، آپ نے گھر حکم دیتا کہ انہوں کچھ دیو، تے کروں آواز آئی، عرض کیتی یا رسول اللہ آج تے گھر وچ کوئی شے نہیں جڑی اسی سائل نو دے لئیے۔ میرے آقا کریم نے فرمایا سوالی نو بوئے تو خالی نہ لٹایا کرو، پاویں جلی ہوئی کھری او دے ہاتھ تے رکھ دیا کرو۔ بکرے دی کھری ہوندی نا، کھری سری پائے بندہ لے کے گھر رکھنا، فرمایا اگر سڑی ہوئی کھری تواڈے گھر پئی اور مال نہیں اور کچھ بھی نہیں تے کم از کم اونوں خالی نہیں لوٹانا۔ ایدی وجہ فرمایا تواڈے بوئے تو جدوں آن کے کوئی سائل خالی نہیں جاندا تو وحدہ لا شریک اپنے رحمت دے دروازے تے رزق دے دروازے تیرے تے کھول دیندا ہے۔ اگر اپنے رزق دے اندر برکتاں چاہنا ہے، مالدار ہونا چاہنا ہے اور پرسکون زندگی حاصل کرنا چاہنا ہے تے پھر مال دی زکات دین تو علاوہ زیادہ تو زیادہ اسے راہ چ خرچ کریا کر، نیکی دے کماں چ خرچ کریا کر، تو پھر مالک تینوں دنیا دا بھی سکون دے گا، آخرت دا سکون بھی دے گا۔ اللہ اکبر۔ تو اسی طرح آقا کریم علیہ الصلوۃ والسلام نے رب کائنات نے فرمایا سونیا ویکھو اللہ دے انداز تانوں چنگے راہ لاؤن دا، رب دے انداز ویکھو، خدا دی قسم قرآن پاک میں پڑھیے نا تے اللہ تبارک و تعالی ہن کس انداز وچ، یہ تو چھوٹی جی مثال دینا، باپ پتر نو کسے چنگے کام تے لانا چاہے نا تے انہوں حکم دیندا ہے تے جے اودی گل سمجھ وچ نہ آوے نا تے پھر انہوں کر کے وکھاوندا ہے، تے یا انہوں کہے گا نہیں یار جی کسے نو ہاں میں تیرا ابو ہاں آ چیز مینوں دے دے، میں تیرے کولوں اے چیز لینی ہے مینوں دے دے یار، تے پتر پیو نو شے پھڑا دیندا ہے، او دوجے نو نہیں دیندا، ہے ایویں یا نہیں؟ بچپنے دے اندر ہر طریقے نال گھراں دے اندر باپ اپنی اولاد دی نشو و نما کرتے ہیں، لیکن اس انداز نو سامنے رکھ کے کہ دیکھو نا تے ہن خدا رب بمانی خدا باپ بھی اولاد تو حالانکہ پا کے اللہ تعالیٰ دی ذات اولاد تو پا کے رب اولاد نہیں رکھدا، لیکن رب دا معنی بھی پالن والا ہے، باپ دا معنی بھی پالن والا ہے۔ تو رب کائنات نے ہن اپنے محبوب نو فرمایا سونیا اے بھولے بھالے جڑے تیرے امتی
رب ذوالجلال نے من یقرض اللہ قرضا حسنا فیضاعف له اضعافا کثیرا، کوئی ہے جڑا خدا نو قرض حسنا دے وے؟ آئے اللہ فرماندا سنے نے پوچھتے صحیح جڑے میرے نال پیار کردے، کوئی ہے تواڈے وچوں جڑا اپنے رب نو قرض حسنا دے وے تے او دے بدلے وچ کئی حصے میرے کو زیادہ لے لوے؟ کس انداز فرمایا کہ کوئی ہے نا جڑا مینوں قرض حسنا دے وے؟ حالانکہ اللہ تعالیٰ دی ذات قرض لین تو پا کے انہوں ضرورت نہیں، لیکن سانو اس ڈگرتے کس راہ تے چلاؤن واسطے، شوق دین واسطے کہ جے بندہ میرے نال ہی پیار کر لوے، میرے نال محبت ہی کردا ہے تے میں یہ کہاں کہ یارا مینوں ہی قرضہ دے دے۔ رب کی فرماؤ مینوں ہی قرضہ دے دے۔ ہے کوئی اپنے رب نو قرضہ دین والا؟ تے جدا تسی قرضہ دے گے تے او دے میں کئی حصے تانوں بدلے وچ دے دیاں گا، ایک حصہ نہیں کئی حصے۔ تسی اپنی طاقت دے مطابق مینوں قرضہ دینا ہے تے میں اپنی طاقت دے مطابق تانوں بدلہ دینا ہے۔ تو آقا کریم اس انداز وچ اپنے غلاماں تے صحابہ نو سمجھایا کرتے سن، فرماندے سن یا ویکھو صحابہ غلاموں ویکھو اللہ نو قرضہ۔ تے پھر صحابہ نے عرض کرنی یا رسول اللہ رب نو اسی قرضہ کیویں دئیے؟ تے میرے آقا نے کہنا او غریب دی مدد کر دو۔ ہائے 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 ہائے، میرے لاجپال نے کہنا او مسکین دی مدد کر دو، اوتھے پانی کوئی نہیں کھو کڈوا دو۔ سوال پیدا ہوتا ہے کہ قرضہ رب نے منگیا، قرضہ رب نے منگیا تے کم غریب دی مدد اللہ لیا، یہ راز کی ہے؟ ہن دوستا غور کری، اللہ تعالیٰ اپنی مخلوق نال پیار کنا کرتا ہے۔ ایک باپ دے 4 بیٹے ہوندے نے، چاراں نو وہ برابر طور دے تے مال دیندا بھی ہے تے کئیاں نو اپنی باپ اپنی زندگی وچ بیٹیاں نو برابری دیندا ہے، دینی چاہیے، نہیں دیندا کسے نو گھٹ دے دیندا ہے، کسے نو زیادہ دے دیندا ہے، کسے دی وراثت زیادہ بن جاندی کسے کول زیادہ، یا بیٹے چھوٹے نے ایک بیٹا وڈا ہے، باپ بڑے بیٹے نو آندا ہے پتر دھیان کریا کر تو وڈا ہے، اے تیرے چھوٹے بھرا نے انہاں دا خیال کریا کر، کوئی انہاں نو کمی بیشی نہ آن دیویں، میرے تو بعد انہاں چھوٹیاں ویراں دا بولو دھیان رکھی، انہاں تے دستے شفقت رکھی، شریکے وچ انہاں نو مایوس نہ ہون دیویں۔ ہن رب اپنے وڈیرے پتر نو وڈے پتر، باپ اپنے وڈے پتر نو آندا ہے چھوٹیاں دا خیال کریا جے۔ ہن دوستو رب ذوالجلال دی اسی مخلوق ساری برابر ہاں تے لیکن کسے نو نے کمزور بنایا، کسے نو طاقتور بنایا، کیوں؟ انہیں اپنی کائنات دا چرخہ چلاونا سی، اگر سارے نو برابر کر دیندا دنیا دے کاروبار نہ چل سکدے، غریب نہ ہوندا تے مل نہ چلدی، غریب نہ ہوندا تے مزدوری نہ جناب والا مزدوری کرنے والا مزدور نظر نہ ہوندا۔ اے اللہ تبارک و تعالیٰ نے ایک سلسلہ بنایا ہے، ایک نو دولت دے چھڈی ہے، ایک نو غریبی دتی ہے تے نال ہی امیراں نو فرمایا دھیان رکھیا جے اے بھی میری مخلوق جے، اپنے مال چوں جڑا انہاں نو دیو گے او انہاں نو نہیں، او میرے والی ہونا ہے۔ اللہ اکبر یا رسول اللہ، اللہ اکبر۔ تو اساں مدد بندے دی کرنے ہیں، جویں ایک حدیث مبارک ہے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت دا دن ہوے گا، اللہ تبارک و تعالیٰ فرمائے گا بندے نو کھڑیاں کر کے حشر دے دیہاڑے، اور میں بیمار ہویا سا تے میرا پتہ لین کیوں نہیں آیا تو؟ اللہ تعالیٰ قیامت والے دن بندے نو سوال کرے گا میں بیمار ہویا سا میرا پتہ لین کیوں نہیں آیا؟ بندہ عرض کرے گا الہ العالمین تو تے بیماریاں تو پاک، تینوں کوئی دکھ نہیں آ سکتا، یہ پریشانیاں بیماریاں تے ساڈے واسطے نے، مولا تو تے بیمار ہو ہی نہیں سکتا۔ اللہ تعالیٰ فرمائے گا بے شک بالکل ٹھیک ہے میں بیمار نہیں سا، لیکن فلانا بندہ بیمار سی، وہ اگر پتہ لے لیندو تے مینوں اوتھے ہی پا لیندو۔ میرا فلانا بندہ جو بیمار سی اگر وہ جا کے پتہ لے لیندو تے میں بھی اوتھے ہی سا۔ پھر اللہ تعالیٰ فرمائے گا مینوں بھوک لگی سی، مینوں تو کھانا نہیں کھوایا یار، اسی تینوں سب کچھ دیندے رہے ہیں، سانو بھوکے نو تو خیال ہی نہیں کیتا، کھانا ہی نہیں دیتا۔ بندہ عرض کرے گا مولا تو تے بھوک تو پا کے تینوں تے بھوک لگدی نہیں؟ تے اللہ فرمائے گا ہاں مینوں بھوک نہیں لگدی، فلانا میرا بندہ بھوکا ستا رات تیرے گوانڈ وچ بھوکا ستا، چلیا جی انہوں جا کے کھانا کھوا دیندو تے مینوں بھی اوتھے ہی پا لیندو۔ کس انداز وچ رب قدوس اپنی مخلوق نو اپنے بندیاں نو اپنے قریب کرنا چاہتا ہے، اپنے قریب اپنا قرب دینا چاہتا
جاتا ہے، لیکن بندہ افسوس دی گل سمجھ آتی نہیں. پھر مالک کائنات نے وسعت ہے، تفاسیر دے اندر سارے شعبے لیا جا سکتے ہیں. علماء نے تشریح کیتیاں کہ میں یارا مینوں ضرورت سی، میں ننگا سا تے تو مینوں کپڑا ہی نہیں دیتا. بندہ عرض کرے گا مولا تو تے لباس دا محتاج نہیں، لباس تے ساڈے واسطے. فرمایا ہاں میرا فلانا بندہ جڑا سی انہوں کپڑا نہیں سی ملیا، چلیا جے انہوں کپڑا پوا دیں تے میں بھی اوتھے ہی سا. یہ کیا چیزاں نے؟ اے چیزاں سانو اسلام سکھاوندا ہے. اے چیزاں اگر ساڈے اندر آ جان تے اساں مومن ہاں. اگر یہ چیزاں ساڈے اندر نہیں، اسی اپنے پیٹ تے ہاتھ پھیریے نا. جویں دکھ باپ نو لگدا ہے نا کہ وڈا پتر اپنا تے سنبھالی جاندا ہے، اپنا آپ سنبھالی جاندا تے چھوٹیاں دا خیال نہیں کردا تے باپ دا دل ٹکڑے ٹکڑے ہو جاندا. کیسا بدبخت ہے، کیڈا خود غرض ہے کہ میرا ہی پیسہ ہے، میری دولت ہے، انہاں چھوٹیاں تے خرچ نہیں کردا، بے ایمانی دے نال اپنا تجوری بھری جاندا ہے. تے جویں باپ نو دکھ تے غصہ ہوندا ہے ایویں رب ذوالجلال نو بھی غصہ آندا ہے. کڈا بدبخت تے بد نصیب ہے، اینو میں دولت نال نوازیا ہے، مال نال نوازیا ہے تے نال آکھیا میرے غریباں دا دھیان رکھی، انہاں والوں ہاتھ کھچ کے رکھدا ہے تے پھر مالک راضی نہیں جی ہوندا، پھر ناراض ہوندا ہے. ہر کام دی مثال ساڈے وچ موجود ہے. اسی غور کریے سانو سب کچھ اپنے وچوں ہی لب جاندا ہے. لیکن بدقسمتی یہ ہے کہ اسی غور کرنا ساڈے تے نفس امارہ دا اینا کثر ہو چکیا ہے، اسی اپنے تو علاوہ کسی اور دا خیال کردے ہی نہیں. سرکار فرماندے نے جو اپنے لیے پسند کرے نا وہی دوجے مسلمان بھرا لئی پسند کر. تے جے ساڈی یہ سوچ بن جائے نہ چوری ہوئے، نہ کوئی گناہ ہوئے، نہ دہشت گردی ہوئے، نہ یارا اسلام تے جانور نو تکلیف دین دی اجازت نہیں دیندا. جانور نو تکلیف دین دی بلا وجہ مارن دی اجازت اسلام نہیں دیندا. چے جائے کہ کوئی اسی حضرت انسان نو دکھ دے تکلیف دے. اللہ اکبر. تو مال زکات ادا کرن دے نال اللہ تبارک و تعالی دی رضا ملدی ہے، مال پاک ہوندا ہے. بولو مال کہ اللہ آزمائش کرتا ہے. آقا کریم علیہ الصلوۃ والسلام دا فرمان بنی اسرائیل دے اندر 3 شخص سن، ایک جناب گنجا، ایک کوڑا، ایک نابینا. میری کریم ذات نے وحدہ لا شریک نے ارادہ فرما لیا آزمائش دا. خدا کسی دی آزمائش نہ لوے، جے لے لوے تے او دی مدد کر دے پھر ہی بندہ کامیاب ہوندا ہے. سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے فرشتہ شکل انسانی دی وچ آیا. پہلے جناب اس گنجے دے کول گیا یا کوڑے دے کول گیا، اس کوڑے نو کہن لگا دس تو کی چاہنا ہے؟ او کہن لگا میں کی چاہنا، لوگ میتھوں نفرت کردے نے، کوئی مینوں اپنے قریب نہیں بٹھاوندا، کوئی میرے نال جناب والا پیار دے بول نہیں بولدا. اگر میرے تے کرمی ہو جاوے، میری جلد ٹھیک ہو جائے، اے بیماری ختم ہو جائے، میں خوبصورت ہو جاواں. اللہ اللہ جدو اینی گل ہوئی فرشتے نے اپنا ہاتھ، توجہ ہے، فرشتے نے اپنا ہاتھ اس کوڑے دے جسم تے پھیریا، جسم تندرست و توانا تے خوبصورت ہو گیا، خوبصورتی آ گئی. انہیں اپنے آپ نو ویکھیا بڑا خوش ہویا. آکھن لگا فرشتے نے پھر پوچھیا دس تینوں مال دنیا وچوں کیڑی چیز چاہیے؟ وہ آکھن لگا مینوں اونٹ بڑے پسند نے. انہوں ایک اونٹنی گابن دے دیتی گئی، وہ اونٹنی انہوں مل گئی. فرشتہ اگے گنجے دے کول ٹر گیا. میرے آقا کریم فرماندے نے جا کے گنجے نو پوچھیا تیرے دل دی خواہش کی ہے؟ آکھن لگا لوگ بڑا مذاق کردے نے، میرے سر تے وال کوئی نہیں، اگر وال آ جان تے میں جناب خوش و خرم ہو کے میں بھی پھردا رہواں. فرشتے نے ہاتھ لایا، وال آ گئے. کی آ گئے؟ کنے لایا ہاتھ؟ اچا دے بولو. فرشتہ شکل انسانی وچ آن کے مشکل کشا ہو سکتا ہے؟ بولی بولی. فرشتہ شکل انسانی میں جان کے مشکل کشا ہو سکتا ہے، حاجت روا ہو سکتا ہے. کہ سید الانبیاء امام الانبیاء مشکل کشا کیوں نہیں ہو سکتے، حاجت روا کیوں نہیں ہو سکتے؟ یارا میرے نبی تو ود تے رب ذوالجلال نے کسے نو مرتبہ دتا ہی نہیں، کسے نو عظمتاں عطا کیتیاں ہی نہیں، کسے نو شاناں عطا کیتیاں ہی نہیں. آ تو مسلماناں پھر گنجے نو پوچھیا تینوں مال دنیا جو کی پسند ہے؟ آکھن لگا مینوں گائے پسند ہے. انہوں ایک گابن گا دے دیتی گئی. فرشتہ پھر اگے نبینے کول ٹر گیا. انہوں پوچھیا، کہنے لگا یار خواہش تے ساڈی ہے وے،
اکھاں ہی کوئی نہیں جی اکھاں مل جان اسی بھی دنیا دا حسن ویکھ لئیے فرشتے نے ہاتھ رکھیا اکھاں دیا نور آ گیا روشنی آ گئی تندرست ہو گیا بڑا خوش کہنے لگا تینوں کی پسند ہے کہنے لگا سانو بکریاں بڑیاں پسند ہیں انہوں ایک گبن بکری دے دیتی گئی فرشتہ چلا گیا کچھ عرصے بعد وہ کوڑے کو اونٹاں دیاں قطاراں لگ گئیں گنجے کو گائیاں دا اجڑ بن گیا نبینا جڑا سی وہ بکریاں دے بہت بڑا لمبا چوڑا ریوڑ بن گیا ہن آزمائش آ گئی سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ پھر وہی فرشتہ شکل انسانی وچ پیس بدل کے سائل بن کے آیا آن کے اس جناب کوڑے دے کول کھلوتا آکھن لگا یار مسافر سفر بڑا لمبا ہے میرے کول مال بھی نہیں زر بھی نہیں کمزور بڑا سفر بڑا لمبا ہے تیرے تے رب دی بڑی رحمت ہے بڑی رحمت ہے تیرے تے رب دی انہاں اونٹاں چوں ایک اونٹ اللہ واسطے مینوں دے دے اللہ تینوں اجر دے گا اونوں کہن لگا نا نا میرے تے حقوق ہی بڑے نے رشتہ داراں نوں بھی میں ہی پالنا وا گاندیاں گوانڈیاں نوں بھی میں دینا میرے کول اتنی سکت ہی نہیں اودوں کہن لگا ویکھ یارا دھیان کر تے رب کائنات نے تینوں کنیاں عظمتاں دتیاں تینوں کنیاں شاناں دتیاں تو پہلوں کوڑا ہوندا سے پہلے کوڑا ہوندا سے دنیا تیتھوں نفرت کر دی سی اللہ نے کرم کیتا ہے آکھن لگا نا نا اے نہ کہہ میں تے بچپن تو یہ ہو جا خوبصورت ہاں اے جائیداد مینوں اپنے آبا و اجداد دی طرفوں ملی ہے جدوں اینی ایڈا جھوٹ بولیا فرشتہ کو کہن لگا اچھا جے تو سچا ہے پھر تے ٹھیک ہے تے جے تو جھوٹ بولنا ہے پھر جے ہو جا پہلے سے رب تینوں اوہو جیا ہی کر دے وے اللہ اللہ اینی گل کر کے گیا اٹھا دے اجڑ رول گئے اجڑ گئے دوبارہ کوڑا بن گیا اگے ٹر گیا فرشتہ گنجے دے کول گیا جا کے گنجے نو کہن لگا جن رب نے تینوں حسن و جمال دیتا ہے سونے وال دیتے نے میں مسافر ہاں غریب ہاں میری مدد کر دے نہ گائیاں چوں ایک گاں اس اللہ دے نام تے دے دے جن نے تینوں دتیاں نے وہ بھی ایک وہی بہانے تلاش کرن لگ پیا انہیں کہا یار تو گنجا ہوندا سے مینوں لگدا ایویں ہی میں تینوں پہچاننا وا تو گنجا ہوندا سے تینوں رب نے وال دیتے اے تینوں رب کائنات نے گائیاں دے اجڑ دیتے ہن او دے نا تے او بھی غصے جا گیا آکھن لگا اے کی بیان ہے میں بالکل تندرست و توانا بچپن وچوں ہی ہاں اے مال آبا و اجداد دی طرفوں مینوں وراثت وچ ملیا ہے او آکھن لگا فرشتہ جے تو سچا ہے تے ٹھیک ہے جے تو جھوٹا ہے تے رب تینوں اسی حال وچ کر دے جڑے وچ پہلوں سے ہر شے اجڑ گئی دوبارہ گنجا فرشتہ آگے ٹر گیا جڑا نبینا سی او دے کول گیا آکھن لگا السلام علیکم سلام تو بعد انہیں کہن لگا یار میں مسافر ہاں غریب ہاں جے تیری مہربانی ہو جاوے جڑے رب نے تیرے تے کرم کیتا ہے او دے نام دی ایک بکری سانو دے دے جدوں اینی گل ہوئی نبینا جڑا سی اٹھ کے کھلو گیا اکھاں چ اتھرو آ گئے آکھن لگا یارا میرے رب دے نام تے ایک بکری کیوں منگی اے جنیاں چاہیدیاں نے لے جا جنیاں چاہیدیاں نے لے جا اے مال اسے دا میں نبینا ہوندا سا انہیں کرم کر کے مینوں اکھاں دتیاں میں غریب ہوندا سا بکریاں دا مال دتا ہے اللہ اکبر رب کائنات دا کرم ہویا فرشتے نے جناب دسیا تینوں مبارک ہوئے میں اوہی فرشتہ ہاں جڑا پہلے دن تواڈے کول آیا تے تواڈے تے کرم ہوندا رہیا اج تو کامیاب ہے تیرے دوویں نال دے گنجا تے کوڑا برباد ہو گئے مال دیندا بھی آپ ہے تے جدوں ارادہ کر لیندا پھر واپس بھی لین جاندا ہے جڑا دین جاندا ہے نا وہ لین بھی جاندا ہے اس واسطے اپنے مال نو اپنی عقل دا حصہ نہ سمجھی بڑے بڑے عقل مند خدا دی قسم گلیاں چ رولدے نظر آئے نے انہاں کول پیسہ نہیں عقل بڑی ہے لیکن غریب نے تے بڑے بڑے کملے تے چلے کوٹھیاں تے بلڈنگاں دے مالک بنے بیٹھے نے اے عطا او دی ہے او دی عطا تے راضی رہ کے جویں انہیں فرمایا ہے اوویں کر او دے رستے چ خرچ کر اپنے مال نو پاک کر تے جے نہ کر سکیو نا پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے یہی مال جڑا تو اللہ دے راہ خرچ نہیں کردا اے قبر دے وچ
تیرے گلے دا توق بنے گا سپ دی صورت وچ اور تیرے چہرے تے ڈنگ مارے گا، آکھے گا آنا مالوں کا آنا کنزوں کا، میں ہی تیرا مال ہاں، میں ہی تیرا خزانہ جنوں سنبھال سنبھال کے تجوریاں چ رکھدا رہیا ہے، اللہ دے راہ چ خرچ کرن تو بڑا جناب ہاتھ کٹدا رہیا ہے، اج چکھ مزہ اپنے مال نو خرچ نہ کرن دی وجہ نال، پھر سپ قیامت تک اودے تے مسلط رہے گا۔ اے دوستو میرے بزرگو، اے مال دنیا یہ نال پیار نہ کر۔ میں کئی مرتبہ مثال دیتی ہے کہ دنیا نو حاصل کرو اپنے فائدے واسطے، دنیا وچ تسی رہو، دنیا تواڈے چ نہ رہے۔ اے گل قابو کر لو، گل بڑی جے، دنیا وچ تسی رہو، دنیا تواڈے وچ نہ رہے۔ جدوں یہ گل پختگی دے اندر آ جائے گی نا، پھر جیب خالی ہے تاں وی سکون ہے، جیب بھری ہے تاں وی سکون ہے۔ ہاں بزرگ فرماندے نے کہ تو ایک کشتی دی مانند اس دنیا دے سمندر چ رہ، جویں کشتی سمندر چ رہندی ہے فائدہ لیندی ہے، تے جے سمندر دا پانی کشتی چ آ جائے بولو ڈب جاندی ہے، غرق ہو جاندی ہے۔ تے فرمایا جے پانی باہر رہے فائدہ لئی جاوے وچ نہ آن دے، کنارہ پا جاندی۔ بے عین ہی انسان دی زندگی، مسلمان دی زندگی جڑی ہے اے دنیا دے سمندر وچ اگر کشتی دی مانند ہی ہے، جے دے دنیا رہے باہر تے جنی مرضی استعمال کری آ، خرچ کری آ، حساب بھی نہیں ہونا، حساب بھی ادا نہیں ہونا، بچیا رہے گا۔ حساب اس حصے دا ہونا ہے، انہیں غرق کرنا ہے جنہیں اندر آ جانا ہے۔ تو دنیا چ رہو، دنیا تیرے وچ نہ آوے، جنی مرضی یوز کر، دنیا استعمال کر، تیرے واسطے اللہ تبارک و تعالی نے دنیا نو پیدا فرمایا ہے، لیکن اس دنیا نو اپنے وچ نہ آن دیں۔ تو دنیا چ رہو، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ پیسے نال پیار نہ پائیں، جنہ پیسے نال پیار کیتا ہے نا وہ برباد ہوندے ویکھے نے۔ پھر بندہ جدوں فوت ہوندا ہے تے ہاتھ خالی جاندے نے، تے پیچھے پیچھے وارث جا رہے نے، میت اگے جا رہی ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے میت ادو آندی ہے کاش مینوں بولن دی اجازت مل جاوے تو میں تانوں دس دواں اوے میں کی نقصان کر کے جاندا پیا، میں کی کچھ اجاڑ کے جا رہا ہاں، اور میرے وارثو میرے تن دے کپڑے بھی لا لے جے، اور میرے ہاتھ چ چاندی دا چھلا سی وہ بھی لا لیا جے، ایک سادہ کفن مینوں دے کے ٹور چھڑیا جے، سب کچھ سنبھال لیا جے۔ کاش اے مال میں اپنے ہتھی رب دی راہ چ خرچ کر کے گیا ہوندا تے میری قبر ال جڑی عالی شان محل دا نمونہ ہوندی۔ اس واسطے مال نو خرچ کر، قریبی رشتہ دار، غربا رشتہ داراں تے، محلے داراں تے، مساکین تے، غربا تے، مسافراں تے۔ کوئی سائل آ جائے، بعض لوگ کہندے جی یہ سائل جڑے نے یہ آندے نے یہ پیشہ ور نے، چھڑ دفعہ مار انہوں نہ رہن، پیشہ ور نے دفعہ مار، تیرے بوئے تے انج کر کے آیا، تو اپنے آپ نو ویکھ، تیرا ہاتھ انج نہ ہوئے، تیرا انج ہو جائے، پاویں ایک روپیہ ہی انہوں دے دے، بوئے تو سرکار دے حدیث تے کوئی سائل آ جاوے انہوں پاویں جلی ہوئی کھری دے دیو، انہوں خالی نہ جان دیا، خالی نہ جان دیا، دے دیو جو دینا چاہتے، دینا تے وہ نام دئیے، دینا کدے نام ہے تے دیندا بھی رب دے دتے جو دینا ہے، وہ دے دتے جو ہی بولو دے صحیح نا، تے جے یقین ہے وہ دتے جو دینا ہے تے جنہیں اگے انہاں دتا ہے جڑے ہور دے راج دے دیاں گے ہور ادا کر دے گا، یہ تو دا وعدہ ہے۔ اللہ اکبر۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی سی سالبہ بن حاتب، مرتد ہو گیا، بڑا غریب سی، بڑا ہی غریبی مینا نہیں جے، خدا دی قسم غریبی میں ہوں گل حدیث سنانی ہے تیرے وچ لب لیا جے غریباں نو کی تحفہ لبے گا۔ سالبہ بن حاتب سرکار دی بارگاہ جان کے بڑا غریب سی تے 5 ٹائم مسیتے رہندا سی تے صحابہ نو حمامت المسجد کہندے سی، مسجد دی کبوتری،
اینا مسیتے بیٹھا رہندا سی سال بعد کہ صحابہ کرام کی آندے سن مسجد دی کبوتری انم لگاؤ سی مسجد سرکار بڑے خوش سانے دے نال انہیں دیکھا نا مالدار بڑا مال اللہ دے راہ خرچ کرتے ہیں یہ بھی شوق اٹھیا کہ میں بھی امیر ہو جا میں بھی دولت مند ہو جا آیا سرکار دو عالم دی بارگاہ چرد کی یا رسول اللہ آپ نے فرمایا سال باقی گل عرض کی سونے دعا فرماؤ میں بھی مالدار ہو جاواں میں بھی امیر ہو جا اگلا جملہ سنی اگلا جملہ سنی خدا دی قسم تینوں رشک ہونا چاہیے اپنی غریبی تے اپنی فقیری دے اوتے سرکار نے فرمایا سال بعد کی گل ادگی سونے دعا فرما دیو میں امیر ہو جاواں میرے آقا نے فرمایا سال بعد اے چنگا نہیں تو میرے ورگا ہی رہے ہائے سال بائے چنگا نہیں تو میرے ورگا ہی رہے ویکھنا میں بھی تے مال نہیں نہ جمع کردا میرے کول بھی تے ویکھ لا کوئی لینا مالو دولت دیاں نہیں اے چنگا نہیں جہو جہا میں وا ادگیتی سونیا بالکل ٹھیک ہے پر دولت واسطے بڑا جی کردا ہے آپ نے فرمایا سال بائے ایویں ٹھیک ہے سال بائے ایویں ٹھیک ہے نہ دولت مانگ تیتھوں نہیں ہو سامبھی جانی رہن دے تو نہ مانگ لیکن سال بعد ضدی ہو گیا ہر روز ہی سرکار دی بارگاہ چردا کردا یا رسول اللہ دعا فرماؤ میں بھی امیر ہونا دولت مند کر ہونا چاہنا سرکار نے بار بار اپنے آپ کو سامنے کرنا سال بعد میرے وال ویکھ میرے ورگی زندگی چنگی ہے اے زندگی بہتر ہے مال جمع نہ کریا کر جے جمع کرے گا حساب دینا پوے گا حساب دینا پوے گا او جنہ کہ ہوندا ہے انہاں نوں کھا پی بچیاں تے خرچ کر اے زندگی تنگی دے نال گزاردا جا اے دے وچ تیری دنیا دی بھی بہتری ہے قبر و حشر آخرت دی بھی بہتری ہے لیکن وہ نہ سمجھیا بار بار سمجھایا نہ سمجھیا لیکن اگوں سرکار بھی رحمت للعالمین سن آپ نے فرمایا سال با بڑا سمجھایا تیری سمجھ وچ گل نہیں آئی ہاتھ چکے تے عرض کیتی مولا اینوں مالدار کر دے ہائے یا اللہ اینوں مالدار کر دے آخر نبی کو جو دے نہیں سکتا عطا نہیں کر سکتا نبی کو نہ منگو ڈائریکٹ خدا کو منگو میں کیا ظالموں کو حیا کرو صحابہ دے عمل ویکھو جنہ جو بھی منگیا ہے نبی کو منگیا ہے تے چوڑیاں بھر بھر کے آئے نے سرکار نے ہاتھ چکے دعا قبول ہو گئی سال بعد کو ایک دو بکریاں سن اللہ نے کرم کیتا پہلے 5 ٹائم باجماعت نماز ہن انہاں بکریاں جنی خیر و برکت آئی اینی بڑھوتری اینا اضافہ ہویا کہ ہن سال با 5 ٹائم نمازاں دے وچوں غلطیاں کرن لگ پیا کوتاہیاں کیویں بکریاں زیادہ ہو گئیاں اگے گھر مسجد دے نیڑے سی بکریاں زیادہ ہو گئیاں وسطی مدینے دی باہروں جا کے ایک مکان خریدیا وڈی حویلی اس حویلی وچ مال لے گیا ہن سویر دی پر جائے 4 گئیاں ایک نماز سرکار دی قیادت وچ رہ گئی 4 نمازاں گئیاں مال جاندہ رہا اگے ڈیلی 5 مرتبہ سرکار پیچھے نماز پڑھنی چہرہ ودوہا دا دیدار کرنا کرما والی ذات نو ویکھنا اور ہن کی ہویا ہفتے بعد جمعہ پڑھنا بعد جمعے والے دن آنا لوکاں صحابہ نے کہنا سال بعد نظر ہی نہیں آندا اخے مال یار سامنے ٹائم ہی نہیں لگدا کی نہیں لگدا اج بھی کئی سارے مالدار تے نہیں کئی مالدار ایسے نے پر مالداراں نو کئی غریب انہاں تو بھی گاں لنگے نے نماز دا جنوں بھی کہہ لئیے ساڈے کول ٹائم ہی کوئی نہیں اور یارا جن نے سب کچھ دتا ہے او دے لئی ٹائم ہی کوئی نہیں جن نے ہر شے تینوں عطا کیتی ہے او دے واسطے ٹائم ہی کوئی نہیں کڈی وڈی بدبختی ہے کڈی تیری بد نصیبی ہے مسلماناں پھر سال بعد جناب والا مال ودن لگ پیا اور زیادہ ہو گیا مال دی تگو دوج رہا 5 نمازاں اگے گئیاں اس تو بعد جناب والا جمعہ بھی چھٹ گیا جمعہ بھی چھٹ گیا مال دی کنٹرول دے اندر جمعہ بھی جاندہ رہا اخیر سال بعد کدھرے عید پڑھ لینی اتوں بھی جاندہ رہا ادھروں رب ذوالجلال نے فرمایا اے محبوب ہن تیرے غلام مالدار ہو گئے نے انہاں تے زکات لاگو کر دے وہ زکات لے لو زکات انہاں تے لاگو کرو ہن جناب زکات لاگو ہوئی تے کیویں ہوئی 100 روپے دی مثال دیندا پیا 100 چوں 2.5 روپے زکات دی اگر مال نے اونٹ جڑے نے انہاں دے وچوں جناب والا انہاں تے زکات لگی 40 جناب اپنا 40 بھیڑ تے بکریاں دے وچوں ایک بکری 20 گائی مجھاں دے وچوں ایک مجھ گاں یہ زکات دا شیڈول سرکار نے دتا تے عمل بنائے
زکات وصول کرنے والے، فرمایا جاؤ سالبہ کو زکات لے کے آؤ۔ اوتھے بکریاں ہزاراں دی تعداد پہنچ چکیاں سن، جا کے عامل دونوں صحابی سرکار دے پہنچے، سالبہ نو سرکار دا سلام دیتا، آکھن لگا کیویں آئے ہو؟ آخر زکات دا حکم آ گیا ہے، سرکار دو عالم دا فرمان ہے، انہاں 40 بکریاں وچوں ایک بکری دے حساب نہ زکات دا مال کر دے اسی اگے لے جائیے۔ جدوں اینی گل کیتی انہیں مال تے نظر دوڑائی، او تے لمبا چوڑا سلسلہ بندا پیا گیا۔ آکھن لگا یار تسی ایویں کرو اگلے پاسیوں لے آو، واپسی میرے کولوں لے جایا جے۔ ٹھل ہو گئی، صحابہ اگے چلے گئے، عامل واپس آئے، انہیں حساب لایا تے مال تے بڑا چوکھا بن گیا، بڑا لمبا چوڑا بن گیا۔ اے آکھن لگا یار اے کوئی زکات نہیں، اے تے ٹیکس ہے، جزیہ ہے، میں آپ ہی آواں گا تے سرکار نہ گل کر لاں گا۔ استغفر اللہ، مال دی محبت دل چ وڑ گئی، سرکار دی محبت نکل گئی۔ تے جے دنیا دی محبت دل چ آ جاوے تے نبی دی محبت نہیں جے رہندی، خدا دی قسم نہیں رہندی۔ تسی ویکھیا ہوئے گا کوئی غریب جدو سرکار نال سچا عشق کردا پیا ہے تے او دے کول دولت آ جائے تے جے او دولت نال پیار کرن لگ پئے او اندر آندی جاوے تے ایمان باہر نکلن لگ پیندا ہے۔ دو چیزاں دل وچ نہیں رہندیاں، یا حب دنیا دی رہندی ہے یا حب مصطفیٰ دی رہندی ہے۔ مال دنیا دا ہونا عیب نہیں، کوٹھیاں بلڈنگاں تے کاراں لمبا چوڑا کاروبار بنانا عیب نہیں، حاصل کر ذریعہ حلال دے نال اجازت ہے، مگر اے دی محبت دل وچ رکھنا جائز نہیں، اے دی محبت دل وچ رکھنا جائز نہیں۔ محبت ہوئے تے بس محبوب دی ہوئے۔ سالبہ دے دل چ محبت دنیا دے مال دی آ گئی۔ عامل واپس آئے، آپ نے فرمایا کی آکھیا ہے؟ سالبہ نے عرض کی سونے نے آکھیا میں آپ ہی آواں گا تے جزیہ ہے، ٹیکس۔ آپ افسردہ ہو گیا، آپ نے فرمایا ہلاک تو سالبہ، سالبہ تو ہلاک ہو گیا، سالبہ تو برباد ہو گیا، ساڈے کول مال لے کے سانو انکار کر گیا۔ تینوں اینی سمجھ ہی نہیں آئی کہ جے دین والا دے سکدا ہے تے لین والا لے بھی سکدا ہے، تو کی ہے ماری بس۔ پھر رب ذوالجلال نے او دی وعید دے اندر قرآن دیاں آیتاں نازل کیتیاں، سرکار دو عالم نے صحابہ نو سنائیاں۔ سالبہ دی بڑی تذلیل ہوئی، صحابہ دے اندر بڑی تذلیل، کچھ رشتہ دار سالبہ دے صحابہ چوں اٹھے، جا کے سالبہ نو کہن لگے او سالبہ تیرے واسطے رب کائنات نے قرآن دیاں آیتاں دا نزول کر دیتا ہے، تو بڑا بدبخت ہے۔ او ویلا یاد کر جدوں ایک بکری رکھی ہوئی سی تے 5 ٹائم مسیتے رہندا تے دعا کرا کرا کے تو مالدار ہوئے، میری سرکار نے مال تو زکات دا حکم دیتا، ہن تو ٹیکس سناؤن لگ پے ہیں، جزیہ سنبھالن لگ پے ہیں، برباد ہو گئے ہیں۔ سالبہ نوں جدوں پتہ لگا میں کی غلطی کر بیٹھا، اللہ دا رسول ناراض ہو گیا، نہ بلکہ رب بھی ناراض ہو گیا۔ اللہ اکبر دوستا، سالبہ اپنی مال نوں کٹھیاں کر کے زکات کڈی، زکات دیاں بکریاں انہیں اگے لائیاں، آن کے مدینے چ ایک پاسے بکریاں دا اجڑ کھڑا کیتا، زکات دا بھی ایک بڑا اجڑ بن گیا۔ سرکار دی بارگاہ جایا، سلام لیا، عرض کیتی سونیا میں اپنے مال دی زکات لے کے آیا۔ فوراً رب ذوالجلال نے فرمایا اے محبوب سانو اے دے مال دی زکات دی لوڑ کوئی نہیں، اینو کہہ دفع ہو جا، نکل جا، سی نہیں اے دا زکات قبول کرنی۔ سرکار دو عالم نے فرمایا سالبہ لے جا، تیرے مال دی سانو لوڑ کوئی نہیں، نہ مینوں قبول ہے نہ میرے رب نو قبول ہے۔ در تے آیا ہویا سالبہ تو تکار دیتا گیا، ازلی بدبخت تے جہنمی بن گیا، مرتد ہو گیا، اپنی زندگی گزاردا رہا۔ میرے آقا دے وصال با کمال تو بعد دور سیدنا ابوبکر صدیق دے اندر اے سالبہ پھر بکریاں دے وچوں اپنی زکات لے کے آیا، صدیق اکبر دی بارگاہ وچ کہن لگا میرے مال دی زکات قبول فرماؤ۔ آپ نے غضبناک چہرے نال غصے والی اکھاں نال فرمایا او سالبہ جا دفع ہو جا، جدا مال اللہ رسول پسند نہ کرے ابوبکر دا مال کیویں قبول کرے۔ ناظرین، اچھی اور معیاری ریکارڈنگ کے لیے ہمارا پتہ